ساری زندگی کسے کول پیسے دے کے نہیں کم کروایا ہیگا۔ اج کل بندہ ہی نہیں کوئی مل رہیا ہیگا گندم کٹوان واسطے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ایہہ ہے میرا بھائی۔ اچھا۔ اس کرواونی شادی۔ اچھا۔ تے میں سنیا بھئی تساں شادی کرنی ہے۔ میریاں چار شرطاں نیں۔ دس، شرطاں کیہڑیاں؟ اچھا، شرطاں ایہہ نیں، 4 دن میرے گھر رہوے، ٹھیک ہے، میرا کم سنبھالے، کم سنبھالے، فیر اگلی بات سوچاں گے۔ جی ہاں جی، مینوں تہاڈی شرطاں منظور ہن۔ اچھا۔ ہاں جی۔ اچھا۔ جیہڑی تہاڈی شرطاں میں قبول ہن مینوں۔ تے تساں دسو کیہڑا کم کرنا ہے؟ ایہہ کٹائی کرنی ساری۔ ایہہ ساری کٹائی؟ ہاں، ساری کٹائی۔ کٹائی کر کے، اچھا، ڈنگراں نوں پٹھے پانے۔ ٹھیک ہے۔ پٹھے پا کے اوہناں نوں پانی پیانا۔ اچھا۔ پانی پیا کے فیر اوہناں نوں چونا ای۔ ٹھیک ہے۔ فیر 2 دن دودھ دینا ای۔ اچھا۔ فیر میں گھر چلی ہاں۔ تے نہیں، میں مڑ فیر اوتھے گھر دودھ لے کے آ جاواں؟ ہاں، بس توں گھر آ جاویں، ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا۔ چلو ٹھیک۔ گل سن۔ جی۔ تیرے روپے ہن کٹی۔ جی ہاں۔ تے جیہڑی شرط اس نا پائیاں، جی ہاں، او پوریاں کریں۔ او بھائی، میں او کم کریساں، توں یاد کریسیں۔ ہاں، بس، بس۔ میں ایڈا کنج کے کم کریساں، زندگی چ ایہو جیہا کوئی کم نہ کیتا سی۔ ٹھیک ہے، بس ٹھیک ہے۔ چلو، ہن تے کوئی مرغا تے پھسیا۔ چلو، ہن ایہی کم کرے گا۔ مرغا پھسایا ہے، گندم دی کٹائی واہ واہ کردا پیا ہے۔ مینوں لگدا ساری کر لے گا۔ چلو، بیٹھی میں وی دیکھ رہی کنج کر رہیا ہے۔ السلام علیکم۔ بابا، جدوں آیا میں ڈرا ہی دیندا ہے۔ نہ، نہ۔ اے بابے شابا میں نہ چھڈے۔ ہاں۔ میں آپ پرنیون دے چکر وچ ہاں۔ چاچا شفیع۔ تے توں مینوں آہنی بابا۔ چاچا شفیع ٹھیک؟ چاچا ہی نہیں آکھنا، میں پرنیون دے چکر ہاں۔ شفیع۔ میں شادی دے چکر وچ۔ اچھا، شادی چکراں وچ۔ فیر میں کرتا ہوں۔ تساں حکم کرو، میں جند دیون نوں تیار ہاں۔ سچی؟ ہائے، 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 ہائے۔ اچھا، شرطاں نیں، پہلے ساری کٹنی ہے گندم۔ ٹھیک ہے۔ تے تھوڑا اتے اٹھ کے ویکھ نا۔ تھوڑا ایہہ سمجھو وڈھی گئی۔ نظر آنی چاہیے نا۔ میں نا وڈھی گئی۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ منہ نال نہیں وڈھی گئی، وڈھنی ہے۔ اے وڈھی ویسی، مطمئن ہو، ہک رات وچ انشاءاللہ۔ رات وچ؟ ہاں، ہاں۔ رات نوں داتری وج جاؤ۔ او جیویں ہی ہوسی، تیری کنک وڈھی ویسی۔ اوئے ہوئے، کنک وڈھنی تیری نہیں، ادھر کنک۔ او تیں دی ہے نا، ہاں۔ وڈھ لئی سا، حکم کر، اگلی گل کر۔ اک گل ہور۔ ہاں۔ ادھر ویکھ نا، ککر ویکھ۔ او جیہڑے سبز سبز نظر آ رہے۔ ہک، دو، ترے، اے ککر ہی۔ اے کی ہوندے آ؟ تے انہاں نوں کی کرنا؟ انہاں نوں اچھی طرح انہاں دی کٹائی کر کے۔ ٹھیک ہے۔ انہاں نوں رکھ دینا ہے۔ ٹھیک ہے۔ سردیاں وچ بالن کم آسی۔ تے میں سکیساں؟ ہاں؟ اگ۔ اگ؟ تیری عمر ہیگی اگ سیکن؟ میں کاہ شے نہیں کرنی، کوئی نہیں کرنی۔ نہیں، نہیں۔ اچھا، ٹھیک ہے۔ اچھا، تری شرط۔ اچھا، تری شرط ہے، میری مجھاں نوں پٹھے وی پانے۔ او تیریاں مجھاں، ہاں۔ میریاں مجھاں۔ تیرا گھر، میرا گھر۔ میں کیڈا چنگا لگنا ہے توں۔ جی میں ہن انجے بولے تو میں تو ویندا ہی نہیں۔ آئے ہائے۔ اچھا، چوتھی شرط۔ چوتھی شرط ہے، مجھاں دا دودھ وی چونا کرنا ہے۔ اوہ، چو لیساں، میرا کم ہے۔ چونا آندا ای، زور لانا آندا ای؟ ہاں، ہاں، بڑا زور ہے۔ اساں مکھناں تے پلے۔ اوئے، مکھناں تے کتھوں؟ او نہیں، نہیں، نہیں۔ اچھا، ہن آپاں گلاں بڑیاں کر لئیاں، ہن زیادہ لمیاں گلاں نہ کر۔ ٹھیک ہے۔ تے جلدی جلدی کم کر۔ ٹھیک ہے جناب۔ ہاں، اٹھ۔ شاباش۔ ہن کم کریا ویکھ، اے۔ انج؟ ہاں، تے توں فکر نہ کر۔ ہاں، ٹھیک ہے۔ لو جی، مرغا اک ہور پھس گیا ہے تے کم کلیئر ہو جانے نیں۔ کی ضرورت ہے لوکاں نوں ایویں پیسے دین دی؟ مرغے پھساؤ تے گندم کٹاؤ، نالے پیسے بچاؤ، نالے کم کراؤ اپنا۔ گل اے، پتہ تاں مینوں ہی ہے۔ اے جیہڑی چودھرانی ہے نا، ہے تاں ٹھگ باز، چلیندی چکر ہے تے بندے پھسائیندی ہے۔ تے اج میں ہی چکر چلا کے نہیں پھسایا، عذاب دے وات لئی تاں مینوں بشیرا گھٹ نہیں آ۔ او خان، او خان۔ اوکے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تکڑا ہے؟ ہاں، ٹھیک ٹھاک ہے۔ راضی ہے؟ اللہ کا شکر ہے یار۔ خوشی ہے؟ اللہ کا کرم ہے یار۔ ہاں، کیہڑی گل ہے او؟ سنا، تکڑا ہے؟ ہاں، ٹھیک ہے، جلدی کر، میں وینا یار، کتے کم ویندی یار۔ توں دس یار، کیا دی یار؟ ہاں، بال بچہ ٹھیک ہے؟ او خدا کا بندہ، میرا شادی نہیں ہویا یار، توں آہدا بال بچہ ٹھیک ہے، کدھر شادی کیتا؟ کدھر شادی بادی؟ او شادی کوئی نہیں؟ کوئی نہیں یار، شادی مادی کدھر ہے یار؟ توں ساڈے نال گل کریں، تیری شادی کرے۔ ہنے میں تیری شادی کراواں تاں وت۔ نہیں یار، توں شادی کریندی ہے؟ کریندا۔ یار، میں تاں پٹھان مردے یار، پٹھان کوں کھادا کوئی نہیں یار، میں شادی کراؤ یار۔ گل سن میری۔ ہاں۔ اگر میں تیری شادی کراواں، ہاں۔ ہاں؟ ہاں۔ تے پیسے مکاواں۔ ہاں، تینوں پیسے دیساں۔ دیسیں نا؟ ہاں، تیکوں دیساں پیسے۔ 4 لکھ روپیہ دے۔ ہاں۔ تے تیری شادی کرائی نا۔ یار، انج نہیں دیندی۔ اچھا۔ توں پہلے میرے نال فائنل کر، پٹھان زبان دا پابند ہوندے۔ پابند ہوندے؟ ہاں، میکوں ڈکھا، میکوں پتہ لگے اگلی آہدی ہے، پرنیندی ہے، وت پرنیساں۔ پیسے دیساں، تینوں نقد 3 لکھ روپیہ دیساں۔ اچھا، گل سن میری۔ ہاں۔ اگر توں پیسے دیویں مینوں، ہاں۔ میں پیسے لے لیساں۔ لڑکی میں تینوں وکھائی نا۔ اچھا۔ ہاں۔ اچھا۔ لڑکی غور نال ویکھ لے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، مڑ تاں میرا حق بندا۔ ہاں، او مینوں آہدی ہے، وت پٹھان نہیں چھڑیندے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ پٹھان شادی کریندا۔ کریندا نا؟ ہاں۔ تینوں آکھسی، وت۔ بالکل، او مینوں آہدی ہے، وت شادی کریندا، تیکوں پیسے دیندی ہے۔ وت پیسے دا ہاں، تیکوں پیسے دیندی ہے، وت دیندی ہے۔ ہاں، تیرے کول پیسہ ہے نا؟ او، پیسہ نہیں مکدا یار، گاڑی بیچو، اے دیکھو پیسہ مکدا۔ سارا پیسہ پورا ہے؟ جی، پیسہ پورا۔ اچھا، مڑ گل سن میری۔ ہاں۔ میں اودے وینا۔ ہاں۔ ونج کے ٹھیک ہے۔ اودے نال گل کرنا۔ ٹھیک ہے۔ گل کر کے تے توں وت پچھوں آ جاویں۔ توں میکوں ڈسیسیں نہیں؟ ہاں، ہاں، ڈسیساں۔ توں میکوں ڈسیسیں، میں آ ویساں۔ ٹھیک ہے نا؟ او، ٹھیک ٹھاک۔ او، دیکھ لا، پٹھان زبان دا پکا ہوندی ہے، پٹھان کوڑ نہیں مریندی۔ ٹھیک۔ پٹھان پکا ہے۔ ٹھیک ہے۔ اچھا ونج۔ اللہ سائیاں، میرا شادی کوئی نہ تھیندا۔ اللہ ایہو جیہا جوڑ بنایا، بابا ملیے، میرا شادی ہوندی پئی۔ او اللہ سائیاں، بہت خوش ہے، بہت خوش ہے اللہ تعالیٰ سے۔ او میرا بہت شادی کروائیندا ہے۔ مرض کریسی، اے بیوی کے نہ لے ویسی، سوانی کو بولے گا، ادھر آؤ لکا۔ ہم جاتی ہے، اب مکان پہ لے جائے گا اس کو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، تاں میرا گل بڑی سر دی ہے۔ اچھا۔ اچھا۔ گل اے، ہاں۔ اک پٹھان اتھے ودا غریب جیہا۔ اچھا۔ اودے نال میری گل ہو گئی۔ ہاں؟ تہاڈے کول کم کریسی۔ اچھا۔ اونوں شرطاں اگے ساریاں سمجھا چھوڑیاں۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ اچھا۔ تے گل اودے نال میں کر چھوڑی ہے۔ اچھا۔ مگر اوسی ڈمی، ہاں؟ اچھا، تے میں اونوں سڈینا، ہاں۔ اچھا۔ بلا فیر اونوں۔ بلائیں؟ ہاں۔ او پٹھانا! او خانا! ہاں، امدی پئی ہے یار، امدی پئی ہے یار، امدی پئی ہے یار، ہاں، بہت مزہ آیا یار۔ او خان، ادھر آ، ادھر۔ ہاں بابا۔ گل سن میری۔ ہاں۔ میری گل ہو گئی اتنا۔ ہو گئی ہے؟ ہاں۔ سارا فائنل ہو گیا ہے؟ سارا فائنل ہو گیا۔ اچھا۔ تو کل آونا، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ یہ میڈم صحیح آہدی ہے؟ ہاں، یہ ٹھیک کہہ رہا ہے۔ یہ جیہڑا گل ٹھیک ہے، صحیح کیتا سو، ہاں؟ ہاں، ٹھیک کہہ رہا ہے۔ صحیح ہے۔ ٹھیک ہے نا؟ ہاں، ٹھیک ہے۔ بس۔ گھر جا رہی، یہ ٹھیک کہہ رہا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ہو گیا، ٹھیک ہو گیا، ہم ہن تیرے منہ تے گل کرا۔ ٹھیک ہو گیا، بالکل ٹھیک۔ اجازت۔ ٹھیک۔ خان، ہن تیری گل ہو گئی ہے نا؟ ہاں، میرا گل ہو گیا۔ تیرے منہ تے گل ہو گئی؟ ہو گیا۔ ہن پیسے کڈھ دے۔ ٹھیک ہے۔ ہاں نا، پیسے کڈھ کے۔ ٹھیک ہے۔ تے دھمی توں ٹائم نال آ جاویں۔ پیسے دیندی ہے؟ ہاں۔ تیکوں پیسے دیندی ہے، دھمی نال میں ٹائم نال آندی ہے، توں ہووے نہ ہووے، میں اس ٹائم ایہدا بانہہ پٹیندی تے لگی ویندی۔ او نہیں، نہیں، تے میں کی دیواں؟ ہاں، اے خیال کرے، تینوں پیسے دیندی، پیسے نہیں مکدے، پٹھان کول پیسہ نہیں مکدا، پیسہ بہت ہے۔ ٹھیک ہے، میں یہ پکڑو پیسہ کھنا، تو پیسہ نہیں ہے چھوڑو، صبح ہم نہیں چھوڑے گا، لے کے جائے گا، صبح ٹائم سے آئے گا۔ میں کدے نہیں ویندا، میں اتھے ہی رہنا۔ بس صحیح ہے، ہم ٹائم سے آئے گا، انشاءاللہ۔ ٹھیک ہے، اللہ سائیاں، دیکھو بابا کیسا ملا، میرا شادی ہوندا پیا، خوشی کا بات ہے یار۔ چلو یار، ہم ویندا، صبح آسی یار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کدھر ویندی ہے؟ گھر جا رہی ہوں۔ چلو آؤ، چلیے، آ جاؤ۔ کہاں؟ جانا نہیں ہے یار؟ کدھر؟ ہم نے پیسہ بھری ہے تیرا۔ کون سا پیسہ؟ وہ جو کل چھوڑو میرا بازو۔ کل تو نے نہیں کہا بابا صحیح آہدی ہے؟ کب کہا میں نے؟ وہ کل بابا تو آکھیا صحیح آہدی ہے بابا، اس کے پیسہ 3 لاکھ۔ بازو چھوڑو خان، میرا بازو۔ نہیں، نہیں، تیرا 3 لاکھ، نہ، نہ، تیرا، نہیں، نہیں، ہم تیرا 3 لاکھ روپیہ دیتی ہے۔ نہیں، نہیں، ہم نے 3 لاکھ روپیہ دیتی ہے، تو تو خود آکھیا کہ بابا صحیح آکھیا۔ مجھے تو پتہ ہی نہیں ہے۔ نہیں آیا تیرے کول بابا۔ چھوڑو خان، بازو چھوڑو۔ نہیں، نہیں، تم آ جاؤ، آ جاؤ۔ نہیں، نہیں، تم آ جاؤ، پیسہ بھری ہے۔ جلدی کرو پٹھان، وہ ٹائم نہیں ہے، ہم نے جانا، ہم نے گاڑی بیچے، پیسہ لے رہے ہیں۔ اس ٹائم تو نے نہیں بولا کہ یہ صحیح کہہ رہا ہے؟ میں نے نہیں کہا۔ تو نے اس کو کہا کہ میں نے صحیح آہدا، مطلب بار بار پوچھتی رہی ہے کہ صحیح ہے۔ نہیں، نہیں، آ جاؤ، آ جاؤ، میں نے پیسہ بھرا ہے۔ نہیں، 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 ہم نے پیسہ بھرا ہوا ہے، ہم لے کے جائے گا، پٹھان لٹیندا ہے، پٹھان لٹیندا ہے، ہم لے جائے گا۔